السلام علیکم جی پیاریو، اک چیز جیہڑی مینوں بہت ودھیا لگی، میں تہاڈے روبرو کرواؤنا چاہواں گا۔ اسیں لنگھدے آں، اک گھر دی ویڈیو بنائی اے اور اوس گھر دے جیہڑے واسی نیں، اوہ سانوں تے بچے ٹکرے نیں، باقی ایہناں دی عورتاں سائیڈ تے ہو کے، اوہناں نے کہیا کہ اپنی ویڈیو بنا لو۔ اوہ بچیاں نال اسیں تہانوں ملانے آں۔ اسیں صرف آہ دسنا چاہ رہے آں کہ پاکستان دے وچ رہندیاں ہویاں ہر مذہب جیہڑا کنا سکیور اے اور کنی سوہنی اپنی زندگی گزار رہیا۔ تہاڈا نام کی اے؟ وقاص رام۔ وقاص رام۔ تہاڈا کی نام اے؟ وشال رام۔ تہاڈا؟ بھوریا رام۔ تہاڈا کی نام اے؟ مہیش۔ تہاڈا کی نام اے؟ رجیش رام۔ تہاڈا کی نام اے بیٹا؟ رمیش رام۔ تہاڈا کی نام اے؟ چندو۔ چندو۔ واہ بھئی واہ چندو۔ ایدھر آ، ایدھر۔ بھج گئے، بھج گئے۔ تہاڈا نام کی اے؟ نشا۔ نشا؟ ہاں۔ اور تہاڈا کی نام اے؟ ایدھر آ، کدھر دی کڑی اے؟ شوبھا۔ تہاڈا کی نام اے؟ منیشا۔ منیشا۔ تہاڈا نام کی اے؟ دیویا۔ دیویا۔ لو جی، آہ سارے جیہڑے، کیہدا؟ پتا؟ کی نام تہاڈا؟ اچھا، لو جی، اوہ چھوٹی بچی اے۔ آہ جنے وی بچے پچھے کھڑے نیں، کوئی 5، 7، 10 بچے نیں۔ آہ سارے ہی ایتھے ہندو فیملی رہندیاں پئیاں نیں اور بہت سیف اور سکیور نیں، بہت خوشحال زندگی گزاردیاں پئیاں نیں۔ دسنا صرف ایہہ وے کہ پاکستان دے وچ ہر مذہب نوں پوری آزادی اے اور اپنی فل آزادی دے نال آپدے مذہب نوں سیلیبریٹ وی کر سکدا اے، آپدے تہوار وی سیلیبریٹ کر سکدا اے اور ایتھے پوری آزادی دے نال رہ سکدا اے۔ تے جے تسیں پاکستان آنا چاہندے او، جے تہانوں ایس گل دا خطرہ اے کہ پتا نئیں ساڈے نال اوتھے کی بنے گا، تے ایہہ صرف تہانوں دسن واسطے میں ویڈیو بنائی اے، کوئی پلانڈ ویڈیو نئیں اے۔ اسیں صرف راہ چلدیاں روکیا۔ ہاں، تے اسیں صرف راہ چلدیاں مکان ویکھیا، سانوں چنگا، سانوں نئیں سی پتا سی، سمجھیا شاید کسے مسلم کمیونٹی دا ہوئے گا گھر نا، تے لیکن ہندو فیملی اے۔ مینوں بہت چنگا لگا تہاڈے نال مل کے۔ تہانوں ایتھے کوئی مسئلہ تے نئیں؟ تسیں تھوڑے جیہے وڈے او، سمجھدار او۔ کوئی نئیں مسئلہ کوئی۔ تہانوں کوئی مسلمان تنگ تے نئیں کردا؟ نئیں کردا۔ سارے آپس چ پیار محبت نال رہندے نیں؟ ہاں جی۔ جے تہانوں کسے شے دی لوڑ ہووے، ضرورت ہووے، مسلمان پوری کردے نیں؟ ہاں جی، کردے نیں۔ تے کدی کسے نے تہانوں کوئی ڈرایا دھمکایا ہووے؟ کوئی شے نئیں۔ کوئی شے نئیں۔ آپدا جیہڑا تہاڈے تہوار آندا اے، ہولی آندی اے، دیوالی آندی اے، اوہ مناندے او؟ ہاں جی۔ عید وی مناندے او مسلماناں دے نال؟ ہاں جی۔ لو جی، آہ 47 توں پہلے دا جیویں پاکستان، جیویں برصغیر سی، جیویں ہندوستان سی 47 توں پہلے، اوویں ہی لگ رہیا کہ شاید میں 47 توں پہلے کسے the interview کر رہیا اور سارے اکٹھے بیٹھے نیں۔ اوہ کہندے کہ اسیں بھائی چارے دے نال رہندے آں۔ آہ بڑی وڈی گل اے، میرے واسطے بڑی مان دی گل اے۔ تہانوں پاکستان چ رہنا چنگا لگدا اے؟ چنگا، ہن ایتھے رہندے آں، فیر چنگا ہی لگے گا۔ پاکستان چ رہنا چنگا نئیں لگدا؟ لگا چنگا۔ چنگا لگدا پاکستان چ رہنا؟ چلو جی، ہن پاکستان دا اک نعرہ لا دیو، پاکستان زندہ باد۔ لو جی، سانوں دیو اجازت، رب راکھا۔ ہیں؟ ہاں، پنجاب دا وی لا دیو یار۔ تے آہ تہانوں پتا جیہڑے جتھے اسیں رہ رہے آں، آہ صوبہ پنجاب اے، ہے نا؟ پنجابی آندی اے نا؟ تے فیر پنجاب